ایہہ وی اپنی بکری اے؟ ہاں جی۔ ایہہ گبھن آ؟ تیار آ جی۔ تیار آ ماشاءاللہ۔ کنی دیر لیندی پئی اے؟ ایہہ 15 کو دن لینے نے۔ 15 دن لے رہی اے؟ ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ ایدھر دھیان کر توں۔ دندوں پوری اے۔ اچھا، دندوں پوری، دند دکھا دے اوئے۔ آہ دکھاؤ جی۔ دندوں کہندا پوری آ، ناگرے کلر چ آ۔ تے کنے دن لے رہی اے؟ 10-15 دن لے جی۔ 10 توں 15 دن لے رہی اے۔ حوانہ ایہدا چیک کرا، حوانہ دوستو بڑا پیارا ماشاءاللہ۔ حوانہ چیک کرو۔ بندی پئی آ، ہلے 10-15 دن لینے ایہنے۔ تے بچے وی میرے خیال چ دو دؤگی یا تن دؤگی۔ دو تن بچے مار۔ ہاں، تے حوانہ شوانہ وی ٹھیک ہیگا وا۔ اچھا، پیسے کنے ایہدے سوہنے ویر؟ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، کی حال چال اے؟ سب خیر عافیت دے نال ہون گے، امید اللہ دے گھر دے وچ۔ دوستو، تسی ویکھ رہے ہو عبداللہ فرید گوٹ فارم، میں تہاڈا میزبان غلام فرید۔ دوستو، دولت تے انسان نوں کدی وی تکبر نہیں کرنا چاہیدا، کیونکہ اگر ایہہ حلال آ تے ایہدا حساب دینا پینا، اگر ایہہ حرام آ تے فیر ایہدا عذاب سہنا پینا۔ دوستو، جنازیاں چ دوڑ کے شامل ہون توں بہتر آ کہ اسی زندہ لوکاں دا سہارا بنیے، اسی اس دولت نوں غریباں تے خرچ کریے، جیہڑے حقدار لوک نیں، کوشش کریے کہ اوہناں دے نال صلہ رحمی کریے، تاکہ سانوں آخرت دے وچ حساب دین دے وچ آسانی پیدا ہووے۔ دوستو، اج اسی ننکانہ صاحب منڈی آئے آں۔ اج تہانوں اسی مختلف جانوراں دا وزٹ کراواں گے، قربانی والے مال دا وی کراواں گے تے راکھو مال دا وی وزٹ کراواں گے۔ تے انشاءاللہ تعالیٰ تہانوں بہترین جانور دیکھن نوں ملن گے۔ دوستو، بکرے دی جیہڑی صحیح جوہ اے نا، بکرے دی جیہڑی صحیح جوہ ایہہ ہیگی آ اپنا مکھی چینے بکرے دی اگر آپاں گل کریے تے ایہہ چشتیاں، بہاول نگر، ہارون آباد، ایہہ سارے علاقے ایسے علاقے آ جنہاں دے وچ نا مکھی چینے بکرے دی بریڈ بڑی اچھی آ۔ دوستو، ساڈی کوشش آ کہ اسی تہانوں ایہہ سارے علاقے وزٹ کروائیے۔ تے اس توں بعد اگر آپاں ناگرے دی گل کریے تے ناگرے واسطے ساہیوال دا علاقہ بڑا بیسٹ آ، ناگرا ڈبہ یا پیور ناگرا۔ تے اوہدے وچ ساہیوال بیٹل وی تہانوں اوتھوں ساہیوال توں مل سکدی اے۔ دوستو، انشاءاللہ ساڈی کوشش اے اسی تہانوں سارے علاقیاں دا وزٹ کراواں گے۔ انشاءاللہ تعالیٰ ساڈی کوشش اے کہ آہ ساہیوال، چشتیاں، ہارون آباد، بہاول نگر، سارے تہانوں علاقے دے نا اسی وزٹ کراواں گے۔ لیکن اوہدے وچ ساڈا اک چھوٹی جیہی ریکویسٹ وی آ، تے سمجھ لوو کہ ساڈی حوصلہ افزائی وی ہوئے گی۔ اگر تسی اوہ ساڈی حوصلہ افزائی کرو گے، انشاءاللہ تعالیٰ فیر تہانوں سارے علاقیاں دا وزٹ کراواں گے آہستہ نال۔ کیونکہ دوستو، ایہدا سفر بن جاندا تقریباً 200 کلومیٹر پلس بن جاندا، تے 200 کلومیٹر جان، 200 کلومیٹر آن بڑا مشکل ہو جاندا۔ لیکن ایہہ اک طریقے نال آسان وی ہو سکدا وا کہ اگر تسی ساڈی حوصلہ افزائی کرو تے ساڈے واسطے ایہہ سفر بڑا آسان ہو سکدا وا۔ اسی انشاءاللہ تعالیٰ کوشش کر کے تہانوں ایہہ ساریاں منڈیاں کور کراواں گے، لیکن اوہدے وچ اک ٹارگٹ اسی تہانوں دینا وا، اوہ تسی پورا کرنا وا اللہ پاک دی رحمت نال آہستہ۔ اوہ اللہ پاک دی رحمت نال تسی پورا کرنا وا۔ اوہ ٹارگٹ ایہہ آ کہ سانوں صرف 1000 لائک تے 200 کمنٹ چاہیدا۔ جدوں ساڈی ویڈیو تے 1000 لائک تے 200 کمنٹ آنا شروع ہو گیا تے اسی تہاڈے واسطے ایہہ دور دے سفر وی کراں گے تے انشاءاللہ تعالیٰ تہانوں ساریاں منڈیاں دا وزٹ کرایا کراں گے انشاءاللہ بفضل خدا۔ تے آؤ چلیے ہن منڈی دا وزٹ کریے۔ دوستو، تہانوں ساڈی ویڈیو پسند آندی آ، ساڈے چینل نوں سبسکرائب کریا کرو، ویڈیو نوں لائک شیئر ضرور کریا کرو تے کمنٹاں دے وچ اپنی محبتاں دا اظہار کریا کرو۔ السلام علیکم۔ وعلیکم۔ کی حال چال اے ویرے؟ الحمدللہ۔ بکری کی اے، مونہوں پوری لگدی اے؟ ہاں جی، دوجا سوا ہیگی، تیجا۔ نہیں، مونہوں پوری اٹھ دند آ نا؟ ہاں جی، پوری اٹھ دند۔ اچھا، ٹھیک ہو گیا۔ تے ایہدے مگر کی اے، نر اے کہ مادی اے؟ نہیں، نر اے، مادی اے، مادی اے۔ مادی اے، اچھا، اچھا۔ تے ایہدے پیسے کنے سوہنے ویر؟ 80,000 روپے منگدے آں۔ کنا؟ 80,000 روپے۔ تے ویچنی کنے دی اے ویرے؟ ویچ دیاں گے، مناسب کر لاں گے۔ مناسب فیر اکو ای آواز لا دے، چل تیرا فون نمبر لائیے، تیری وک جاؤگی۔ 70,000 دی پورے دی دے دیاں گے۔ نہیں، کتے ایہدی کوئی گل کر دے جتھے دے چھڈنی اے۔ اک ای۔ فائنل اکو ای آواز لا دے پکی کہ میں اینے دی دے چھڈنی، اس توں گھٹ نہیں کرنی ہیگی۔ 65,000 پورے دی، 100 وی اوہدے چوں 1 روپیہ وی گھٹ نہیں کرنا۔ میں کہنا کر لا تھوڑا جیہا ہور پیار یار۔ نہیں، 65,000 گھٹو گھٹ، اس توں گھٹ، وڈی بکری اے نا۔ چل کر لا تھوڑا جیہا، جائز کر لا، تیری وک جاؤگی، تیرا فائدہ ہو جاؤگا، اپنی جائز۔ فون جیہڑا کرے گا اوہنوں، اوہدے نال رعایت۔ چل توں ساڈے نال تے کر، اسی آئے آں تیرے کول۔ ویکھ لاں گے۔ اکو آواز لا دے، چپ کر کے، تیرے گاہک آ گئے ہن، پکی آواز لا دے، کم نبیڑیے۔ پکی آواز اینی آ، ایہہ میں لاسٹ ای حد کہی سی اپنی، سدھی۔ فیر کرنا کی اے؟ جدوں فون آئے گا، کہنا نالے کر لاں گے۔ اوہ فیر جو فون آئے گا، اوہدے نال کر لاں گے۔ کر دے نا، ایتھے کر دے جیہڑا کرنا، بول۔ اوہنوں کوئی 2000 ہور چھڈ دیاں گے۔ تے کنا رہ گیا ہن؟ 63,000؟ ہاں۔ میں تاں کہنا سدھی لکیر وا دے۔ نہیں، سدھی لکیر وہندی نہیں، اوہناں دی خرید وی نہیں ہیگی نا تاں۔ اچھا، چل ٹھیک ہو گیا۔ فون نمبر بول اپنا۔ 0308 4676559۔ 0308 4676 559۔ 559۔ جانور دکھا تا صحیح طریقے نال۔ دوستو، فون کرو گے تے کہندا میں ہور وی پیار کر لاں گا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال چال آ؟ ٹھیک ٹھاک بھائی۔ آہ بکری کی اے، مونہوں پوری اے؟ مونہوں پوری۔ جوان آ جی۔ اٹھ دند پوری اے، ٹھیک۔ اک لیلا دا سیل کردا، کالا ایہدے مگر آ جی۔ ایہدا لا ہاں، بہانا لا ہاں ذرا۔ دوستو، بکری ٹھیک آ ماشاءاللہ، حوانہ وی ٹھیک ہیگا وا، مونہوں پوری آ، لاپر وی ٹھیک آ بکری دے۔ تے کالا بھارو آ نا جیہڑا کالا، ایہہ نر آ کہ مادی آ؟ نر آ جی۔ ایہہ کالا ایہدے مگر آ، جیہڑا براؤن آ، اوہ نہیں ایہدا ہیگا۔ تے اوہ ایہنے نا ویچ دتا وا، سوری، ہے ایہدا ہی آ میرا خیال، ہے نا؟ ایہدا ہی آ تے ویچ دتا۔ اچھا، ہے ایہدا، کالا براؤن دونوں ہی ایہدے آ، لیکن براؤن کہندا میں ویچ دتا۔ ہن کالا نر دینا نال، ہے نا؟ ہاں جی۔ کالا نر نال دینا تے نال آ پٹھ ہیگی آ۔ ہاں جی۔ پیسے کنے ایہدے؟ 1.20 دی۔ 1.20 دی؟ ہاں جی۔ اک لیلے نال؟ اک لیلے۔ نہیں یار، آہ زیادتی اے۔ چلو بھائی، کوئی ایدھر آ، میرے کول آ۔ 2-4 ہزار کمی بیشی۔ اکو گل کر۔ 1.10 دی بھاجی لے جاؤ۔ میں کہیا اکو گل کر دیا کر، جائز یار، جائز پیسے منگیا کر۔ گل تاں وی کہ سانوں کھپن دا فائدہ ہووے۔ 1.05 دی بھاجی ہوئے گی، گھٹ نہیں ہونی، 1.05 دی۔ نہیں، نہیں، 1 لکھ توں تھلے آ۔ نہیں، لکھ توں تھلے نہیں آنی۔ نہیں، آ جا، آ جا۔ چلو پورے لکھ دی، ہاں۔ لکھ توں تھلے آ تھوڑا جیہا۔ نہیں سر۔ تھوڑا جیہا لکھ توڑ دے لکھ دا۔ نہیں۔ نہیں، اوہ فیر ہور لکھ بہتا لگدا وا۔ اچھا، 2000 کمی بیشی۔ نہیں، ہور کر، تھوڑا جیہا ہور کر۔ ہور نہیں سر جی ہونی۔ نہیں ہونی؟ نہیں۔ کنا، 98,000 ہو گیا ہن؟ ٹھیک ہو گیا۔ ہور وی کوئی جانور ہیگے آ؟ ہور آ گبھن بکری تیار اے۔ لیا پھڑ کے۔ ایہہ وی اپنی بکری اے؟ ہاں جی۔ ایہہ گبھن آ؟ تیار اے جی۔ تیار آ ماشاءاللہ۔ کنی دیر لیندی پئی اے؟ ایہہ 15 کو دن لینے نیں۔ 15 دن لے رہی اے؟ ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ ایدھر دھیان کر توں۔ دندوں پوری اے۔ اچھا، دندوں پوری، دند دکھا دے اوئے۔ آہ دکھاؤ جی۔ دندوں کہندا پوری آ، ناگرے کلر چ آ۔ تے کنے دن لے رہی اے؟ 10-15 دن لے جی۔ 10 توں 15 دن لے رہی اے۔ حوانہ ایہدا چیک کرا، حوانہ دوستو بڑا پیارا ماشاءاللہ۔ حوانہ چیک کرو۔ بندی پئی آ، ہلے 10-15 دن لینے ایہنے۔ تے بچے وی میرے خیال چ دو دؤگی یا تن دؤگی۔ دو تن بچے مار۔ ہاں، تے حوانہ شوانہ وی ٹھیک ہیگا وا۔ اچھا، پیسے کنے ایہدے سوہنے ویر؟ 95,000 دی۔ ایہہ اینڈ کتھے کرنی آپاں؟ اینڈ دیواں گے 90 دی۔ نہیں، لے، ایہہ کیہڑی اینڈ ہو گئی؟ اکو گل کر دے، فائنل مناسب۔ ہاں، نال ہی گل۔ ہاں، پکی ہاں۔ 80,000 توں 100 وی نہیں گھٹ ہونی۔ نہیں، کر لا 100 گھٹ۔ نہیں ہونی۔ کر لا۔ نہیں جی۔ اکو آواز لا دے۔ بکری ویکھو ماشاءاللہ۔ جائز لا دے، جائز اکو آواز۔ جائز ہی بھاجی لائی اے۔ چل پکی آواز کوئی لا، ایس توں بعد نہیں کہندا تینوں۔ دو گھٹ 80 دی۔ دو گھٹ 80 دی۔ ٹھیک ہو گیا۔ ہور ہیگا مال؟ ہاں جی، نہیں ہن بکرا آیا اک منٹ۔ کیہڑا؟ ایہہ وی دکھا۔ آ جا ارے۔ کی حال چال اے ویرے؟ ٹھیک ٹھاک۔ اچھا، ایہہ بکرا کی اے مونہوں؟ مونہوں چھگا۔ چھگا وا، ایہہ بریڈر آ؟ بریڈر۔ دوستو، مونا بکرا وا، قد کاٹھ ماشاءاللہ ٹھیک آ، ہائٹ وی ٹھیک ہیگی آ۔ آنڈو بکرا وا، بریڈر۔ خسی نہیں گا ایہہ۔ فارم واسطے جیہڑے بندے نے لینا وا۔ چھ دند ای اے۔ جیہڑا ہوئے گا صحیح دساں گے۔ ماشاءاللہ، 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 واقعی غلط بیانی نہیں کرنی چاہیدی۔ ماشاءاللہ، واقعی چھگا وا دوست۔ اچھا، ایہدے پیسے کنے بیلی؟ 1.40 دا۔ 1.40 دا؟ ہاں جی۔ تے ایہہ کتھے فائنل کرنا اینڈ؟ فائنل 1.20 دا دینا۔ میں کہندا جائز گل کر، اکو ای مناسب۔ مناسب 1.10 دا دے دیاں گے، اس توں گھٹ نہیں ہونا۔ یار، لکھ توں تھلے نہیں آ جاندا تھوڑا؟ جے کوئی فون تے آیا تاں کمی بیشی فیر۔ کر لا، لکھ توں تھلے کر، فیر آپاں تیرا نمبر لائیے، تیرا وک جوگا سوہنا تیرا جانور ماشاءاللہ۔ لکھ توں تھلے دی آواز لا اکو ای پکی۔ فیر پورے لکھ دا ہونا، 100 وی نہیں گھٹ ہونا۔ گھٹ لا، کر لا یار تھوڑا، لکھ توں گھٹ کر لیا کر۔ اچھا، آہو۔ 2000 فیر چھوڑ۔ ایہدا وی 2000 گھٹ ہو گیا، 98,000 ہو گیا۔ ہاں جی۔ چل فون نمبر بول اپنا۔ 0303۔ 0303۔ 5318938۔ 5318938۔ کیہڑی جگہ توں؟ ننکانہ صاحب۔ ننکانہ صاحب، مہربانی ویرے۔ وعلیکم السلام۔ کی حال چال آ ویرے؟ الحمدللہ بھائی۔ ایہہ قربانی والا مال آ؟ ہاں جی بھائی۔ ایہہ کی اے مونہوں؟ ایہہ دوندے نیں بکرے۔ ایہہ دوندے نیں سارے ای؟ ہاں جی، ایہہ سارے دوندے۔ ایہہ فیر قربانی والے تے نہیں، ایہہ تے فیر ہو گئے قیقے والے ہو گئے، فیر تیار آ ایہہ تے۔ وڈے بکرے نیں، بندے رکھن والے وی لیندے نیں نا دوندے بکرے۔ اچھا، ایہہ سارے ای دوندا مال ایدھرلا؟ نہیں، ایہہ کھیرے نیں۔ اچھا، ایدھرلے کھیرے آ، پرلے دوندے آ۔ ہاں جی۔ آہ جیہڑے دوندے، ایہناں دا کی ریٹ آ؟ سارے دکھا کلا کلا کر کے۔ بھائی جان، ایہہ جوڑی دے دیاں گے 1.30 دی۔ آہ تے آہ والی، آہ کالی جوڑی۔ اک آہ دوستو کہہ رہیا وا۔ ہاں جی۔ ایدھر کیمرہ مار۔ اک آہ کہہ رہیا وا۔ ایہہ کہندا دے دیاں گے 1 لکھ 30 دے۔ 30 دے۔ فائنل کنے دے ہونے؟ فائنل۔ نہیں، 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 فائنل نہیں، تھوڑا۔ اسیں دس ای ریٹ تہانوں فائنل دے آں۔ منڈی دے وچ کھلوتے آں بھاجی، غلط ریٹ دسن نہیں دیندا تہانوں۔ چلو، ریٹ توں واقعی مناسب منگیا کہ تھوڑا پیار تے کر لا وچ۔ چلو، جے کوئی فون کرے گا، انشاءاللہ کر لاں گے۔ تے کر تے سہی تھوڑا۔ ایتھے ای کر دے۔ یار، ایتھے بندے گاہک نیں کول تے کھلے۔ اچھا، اوہناں دا کی حساب آ؟ اوہ 55، 55 دے دیاں گے تنے۔ اوہ 55، 55 دے؟ ہاں جی، تنے 55، 55۔ ٹھیک ہو گیا، ایہہ وی دوندے آ؟ ایہہ وی دوندے آ۔ ٹھیک ہو گیا، تے آہ جیہڑے کھیرے آ؟ 45، 45 ہزار دے دیاں گے۔ ایہہ کھیریاں دا کہندا 45، 45 ہزار روپیہ۔ دوستو، ایہنے ریٹ واقعی مناسب منگیا وا۔ ایہہ کہندے فون کرو گے تے ہور وی پیار کر لئے گا۔ ہاں، اللہ خیر کرے۔ چل فون نمبر بولیں اپنا۔ 0323۔ 0323۔ 6310۔ 6310۔ 530۔ 530۔ فیصل بھائی، کی حال چال آ؟ جی الحمدللہ بھائی۔ ٹھیک او، راضی او؟ الحمدللہ۔ اچھا، ایہہ جانوراں دا کی حساب کتاب آ؟ پرلے جانور جیہڑے کی ہیگے، کھیرے دوندے آ، کداں دے؟ کھیرے نیں، سارے کھیرے نیں۔ اچھا، سارے ٹوٹل ای کھیرے آ؟ ہاں جی۔ اچھا، اوہ پرلے پنجاں دا کی کی ریٹ ہیگا وا؟ پرلے پنجاں دا 65 65 منگنے آں۔ 65 65 تے ویچنے کنے دے آ؟ ہاں جی، 55 نوں ویچ دیاں گے۔ یار، جائز گل کر لا، تیرا بھرا تے بڑے جائز پیسے دس دیندا، توں پیسے ودھ منگن لگ پیندا وا۔ اکو پکی آواز لایا کر توں وی۔ اچھا جی۔ میں اوہنوں پچھیا ای نہیں، دیکھ لا، بحث وی نہیں کیتی، چپ کر کے ایدھر آ گئے۔ چلو، 48,000 نوں پرلے دے دیاں گے۔ نہیں، اکو سدھی آواز لا دے، سدھی، فیر دیکھ لا، فیر وچ گھنڈی رکھ لینا وا۔ جائز اکو آواز لایا کر۔ چلو، 45,000 نوں بھائی لے جائے۔ 45,000 نوں؟ ہاں جی، سوئی پٹھا؟ 45 نوں۔ اچھا، کنا کنا وزن آ تقریباً ایہہ چ گوشت؟ ایہناں تقریباً ایہہ کوئی 18 کلو، 20 کلو۔ مینوں لگدا 15-15 کلو دے آ۔ 18 نہیں، لے بھارے نیں۔ بھارے آ؟ ہاں جی۔ چلو۔ چنگے چھترے نیں۔ ٹھیک ہو گیا۔ تے آہ جیہڑی ایدھرلی لاٹ آ، ایہدا کی ریٹ آ؟ ایدھرلی لاٹ دا 60-60 منگنے آں۔ 60-60 منگدے آ۔ ایہدے چ کنا گوشت آ؟ ایہدے وچ تقریباً ایہہ جی 22-22 کلو ہونا گوشت۔ نہیں، نہیں، 22 نہیں ہیگا، 20 توں اتے نہیں ہیگا کسے چ وی گوشت۔ نہیں، نہیں ہیگا، وچ ہولے وی ہیگے نیں، وچ بھارے وی ہیگے نیں۔ اک منٹ، آپاں 2000 نوں وی گوشت لائیے تے 40۔ 2000 نوں گوشت، 2500 ریٹ اے۔ نہیں، نہیں، 2500 نہیں ہیگا ریٹ، 2000 ای گوشت۔ میں لے کے جانا روز، میں کھاندا وی آں، کی ہویا تینوں؟ اچھا جی۔ ساڈے جڑانوالے تے 2000 روپیہ وا۔ نہیں، نہیں، ساڈے شیخوپورے جی 2500 نوں۔ نہیں، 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 توں شیخوپورہ نہ، شیخوپورے وی 2500 نہیں ہونا، گھٹ ای ہونا وا۔ تے مل صحیح منگ نا، مل ای توں بڑا منگن ڈیا وا ایہدا، گوشت دے حساب نال وی مل منگیں تاں وی زیادہ۔ مل صحیح کراں تہاڈے نال۔ ہاں، صحیح مل کر۔ ایہہ جیہڑے لے لینا، اوہناں لے لینا، چنگے لے لینے والے۔ چنگے ہیگے، توں مل اوہناں دا وی زیادہ منگیا۔ ایہہ لینے، میں بحث نہیں کیتی۔ 45,000 نوں کہہ چھڈنے تہانوں ہولے۔ مینوں پتا وا 45 کہیا، لیکن 45 وی زیادہ۔ چل ایہناں دا بول کی کنا وا؟ ایہہ تہانوں دے دیاں گے 47,000 نوں، جیہڑے سارے پٹھا ای۔ نہیں یار، کوئی گل صحیح چج دی گل کر۔ جے توں 20 کلو ایہناں دا مل 20 کلو توں اتے گوشت نہیں، گھٹ ہونا وا۔ ایہہ نا، ایہہ گوشت، ایہہ جیہڑا جانور اے نا، ویکھ ایہہ چ کنا وا، 15 کلو گوشت توں ودھ نہیں ہیگا۔ جیہڑا جانور اے نا، ایہہ گوشت دے حساب نال نہیں ملدا ہوندا، ایہہ راکھوں مال اے۔ تیری گل بجا وا، لیکن ریٹ راکھوں تقریباً ایہہ ای اے کہ راکھوں تے 3-4 ہزار ودھ ای ہونا اے نا۔ ریٹ تھوڑا جیہا جائز کر، فیر وی تیرا زیادہ ریٹ اے۔ اکو گل کر، پکی آواز لا ایہناں نوں۔ چلو انج کرو، ایہہ وی تسیں 45,000 نوں دے دیو۔ ایہہ وی 45 نوں، اوہ وی 45 نوں۔ ہاں جی، ایہہ وی 45۔ چلو ٹھیک ہو گیا، فون آئے تے پیار ہو جاؤگا۔ کر لاں گے پیار محبت، کوئی ٹھیک ہو گیا، فون نمبر بول اپنا۔ 0321۔ 0321۔ 87۔ 87۔ 800 پورا۔ 800 پورا۔ 14۔ 14، کھاریاں والا شیخوپورہ۔ کھاریاں والا شیخوپورہ۔ ٹھیک ہو گیا، مہربانی۔ چل۔ الحمدللہ۔ ایہدی بنا پہلے ایدھر آ، ایہدی بنا، کلے کلے دی بنا۔ بس ایہدا کن پھڑ لو، ایہدا کن پھڑ لو، ہلے نا۔ ایدھروں کن توں پھڑ لو نا اک جگہ توں، ایہہ فیر ہل جاندا جانور، صحیح نہیں ویڈیو بندی ہیگی۔ اچھا حاجی صاحب، ایہہ بکرا آنڈو آ کہ خسی آ؟ ایہہ جی آنڈل اے۔ آنڈل اے۔ ہاں جی۔ تے مونہوں کی ہیگا وا؟ دوندا جی۔ دوندا وا؟ ہاں جی۔ دکھاؤ ہاں ذرا پٹ کے دند ایہدے۔ دیکھو دوندا۔ جیہڑی گل کرے فرق نہیں ہوئے گا انشاءاللہ تعالیٰ۔ ٹھیک ہو گیا، دوندا وا؟ ہاں جی۔ اچھا حاجی صاحب، ایہدے پیسے کنے ویرے؟ 1.15 منگیا جی۔ نہیں یار، 1.15 والا نہیں ایہہ ہیگا۔ ماشاءاللہ، ناگرا۔ چھوٹا قد آ، چھوٹا قد آ۔ نہیں، نہیں، 1.15 والا نہیں۔ ویل پسند نہیں۔ نہیں، مل نہ ایداں منگیا کر، مل جائز منگیا کر۔ جائز مل منگو۔ ہاں جی۔ اکو گل کرو جائز۔ میں کہیا وی کن پھڑ لو، سدھا کر کے نا ایہدے اگے کھلارو کیمرے دے، لوکاں نوں پتا لگے کی چیز۔ کن پھڑیا کرو کن توں۔ ایہہ ایتھوں۔ ہن دسو، حکم کرو۔ جی۔ کنے پیسے؟ 1.15 آ گیا جی۔ میں آکھیا جائز گل کرو، اکو ای جیہڑے لینے آ۔ کاپی تے دے داں گے۔ نہیں، کاپی والا نہیں ہیگا، کاپی دا لک توڑنا پینا تے گل بننی اے۔ ایہہ چھوٹا جانور اے۔ اجے 7 مہینے پئے نیں۔ اچھا، تھوڑا جائز گل کرو اکو ای۔ ہاں جی۔ کاپی دا لک توڑ دیو۔ نہیں، ہن اس توں تھلے گھاٹا پیندا۔ تھوڑا کر لو، نہیں پیندا گھاٹا۔ چلو، ہور پنج چھڈ دیاں گے، آخری گل اے۔ 95,000 روپیہ؟ ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ اچھا، اوہ دوسرا جانور وی لیاؤ۔ آ گیا جی، آ گیا۔ ایہہ لو، ایہہ خسی اے میرا خیال اے نا؟ ایہہ خسی اے جی، پکا کھیرا جی۔ اچھا، ایہہ پکا کھیرا وا تے خسی آ۔ ہاں جی۔ دوندا نہیں ہویا۔ نہیں جی۔ دوستو، ایہہ قربانی تے رکھن واسطے بہت اچھی چیز ہیگی اے ماشاءاللہ۔ تے بکرے دا واہ جی واہ، واقعی کھیرا وا۔ ہاں جی۔ قد کاٹھ وی ٹھیک ہیگا تے رنگ روپ وی ٹھیک ہیگا وا۔ بہترین ماشاءاللہ۔ پھڑ کے رکھ یار، ایہدا کن پھڑ لا ویرے۔ ایہدا کن پھڑ لا، کیمرے دے اگے کر ایہنوں ذرا تھوڑا جیہا۔ سدھا کرنا ایس رخ کر، دوجے رخ۔ ایداں کن پھڑ لا۔ اچھا۔ اچھا، ہن بول ایہدے پیسے کنے آ؟ ایہدے وی 1.15 منگیا۔ کن توں پھڑ لیا کر ہاں یار، جانور۔ بھل جانا یار۔ کن توں پھڑ لا ایداں۔ لو جی۔ ایہدا وی 1.15؟ 1.15 منگیا جاندا۔ لے بھئی۔ بھائی، بکرا۔ آہ دیکھ لا، ہن ایہہ مل زیادہ نہیں منگیا ہیگا۔ ایہہ خسی بکرا اے نا۔ نہیں یار، خسی بکرا تے ہیگا تے کھیرا بکرا چھوٹا وا، توں 1.15 ایہدا وی منگی جانا۔ وزن چنگا اے۔ پیسے کتے بہتے ای چاہیدے تینوں میرا خیال۔ پیسے مطلب ہر بندے نوں چاہیدے ہوندے۔ یار، جائز پیسے منگیا کر یار، ایداں نہیں۔ جیہڑا مل آ نا، اوہ منگ ایہدا۔ چلو، ایہہ لکھ دا رکھ دے داں گے۔ نہیں، ایہہ لکھ والا ہے ای نہیں گا۔ ہن ایہہ تے توں ایویں سانوں ایویں پادھی کراؤن ڈیا وا۔ لو جی، اجے وی فرق اے۔ ہاں، تے ہور کی، جائز گل کر۔ ایہہ تے عید تے وی نئیں لکھ دا وکنا، مینوں شک پیندا۔ لکھ دے، لکھ کوئی نئیں، عید نوں دو، دو، دو کر۔ جائز گل کر، کنے پیسے، اکو گل کر۔ چلو، ایہدے 95 لا لاں گے۔ نئیں، 95 والا وی نئیں ہیگا۔ جائز گل کرے گا تے میں ایہدی میں فیر ویڈیو نئیں لاؤنی ہیگی۔ نئیں، نئیں، جائز گل کر، اکو گل کر جائز ایہدی۔ چلو، 90 فائنل آخری۔ اوہ 80 کہن ڈیا وا۔ نئیں، بکرا میرا ہوندا نئیں۔ نئیں، نئیں۔ لو جی، کہندے 80,000 روپیہ، ٹھیک آ؟ نئیں، نئیں، نئیں۔ کر لے یار۔ نئیں بھائی صاحب۔ اوہ کر لے، صحیح مل لایا اوہناں نے۔ گھٹ لائے نیں۔ اوہ تینوں روٹی لبھ جانی 80 چوں وی چنگی بھلی۔ نئیں ہوندی، ہوندی۔ ہاں، 40، 45 دا توں لیا ہونا وا۔ اوہ، اینا تاں فرق، اینا فرق نئیں۔ اچھا، اکو گل کر دے، کنے فائنل فیر؟ لا دے 80 دی آواز۔ 90 فائنل اے۔ نئیں، لا دے۔ نئیں، اوہ تاں غور ہوندا۔ چل، فون تے فیر پیار ہو جاؤگا۔ تابعدار۔ چلو ٹھیک ہو گیا۔ فون نمبر بولو اپنا۔ 0346۔ 0346۔ 1934۔ 1934۔ 710۔ 710۔ دوستو، 90,000 روپیہ کہیا وا ایہنے۔ فون کرو گے، کہندا میں پیار کر لاں گا۔ تے بکرا چنگا، کھیرا بکرا ماشاءاللہ، تے قد کار وی ٹھیک آ، گلائیاں پلائیاں وی اے، تے ماشاءاللہ ڈبل ہڈی والا جانور اے۔ ٹھیک اے ویرے، مہربانی۔ کی حال چال اے؟ ٹھیک، دعاواں جی۔ ٹھیک او، راضی او؟ راضی۔ توں ولایتے دا بھرا تے نئیں کتے؟ ہاں، علاقے دا بھرا ہاں جی۔ نئیں، ولایتے دا، ولایتے دا۔ نئیں، نئیں، ولایتے دا بھرا نئیں۔ اچھا، اچھا۔ اچھا، ایہہ چھوٹے دا کی ریٹ آ بکرے دا، ایہدا چھترے دا؟ ایہدا جی 50,000 روپیہ۔ لے۔ مل تے صحیح کر لے یار۔ یار، جائز مل صحیح کیتا۔ جائز مل منگ، جائز مل منگ۔ مل تاں صحیح کیتا۔ جائز مل منگ، چھوٹا بکرا وا، ایہہ کیہڑا وڈا وا؟ جائز منگ، کنے پیسے؟ چلو، 48 دے دے جی۔ سودے بازی نئیں، اکو آواز لانی اے پکی فائنل۔ اکو آواز؟ ہاں۔ 42,000 روپیہ دے دے جی۔ ہور گھٹ کر تھوڑا۔ نئیں، بس، بس۔ نئیں کر۔ نئیں، بس۔ کر۔ نئیں جی، بس۔ ایہہ 2000 اتے کاہدا منگیا وا؟ آخری گل آ۔ ایہہ 2000 اتے کاہدا منگیا وا؟ اوہ چھڈنا اے۔ ہیں؟ اوہ چھڈنا اے۔ چھڈ دے فیر، 40 رہ گیا وا؟ ہاں، 40 رہ گیا۔ 40 رہ گیا، ٹھیک اے۔ تے اوہ جیہڑا وا اوہدا اکو ریٹ آ دوناں دا؟ نئیں جی، اوہدا بھارا ریٹ آ۔ اوہدا کنا ریٹ آ؟ اوہدا ریٹ جی 60,000۔ 60,000 روپیہ؟ ہاں جی۔ اوہ کتھے کرنا اے؟ اوہ دینا 50 the end, گھٹ نئیں دینا۔ کر لے گھٹ اوہدا وی تھوڑا۔ نئیں، نئیں کرنا گھٹ۔ 10,000 اڈا دتا جی۔ اچھا، ایہدا 50,000 تے ایہدا 40,000۔ 40,000، ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ جے کوئی جوڑی اکٹھی لوے تے ایہہ بن گیا 90,000، تے فیر 90,000۔ جوڑی اکٹھی لوے فیر کنی رعایت ہو جائے گی؟ نئیں، کوئی رعایت نئیں ہونی۔ نئیں یار، جے دو اکٹھے کوئی لوے تے اوہنوں رعایت کرنی پینی اے۔ نئیں سر، کوئی نئیں۔ نئیں، اکو گل کر دے۔ نئیں، رعایت کوئی نئیں۔ جوڑی چوں کر دے نا رعایت، جوڑی چوں۔ کوئی نئیں۔ دوواں چوں کر دے۔ تہانوں چاہ پیا دیواں دے۔ لے بئی، نام کی تیرا ویرے؟ سرفراز۔ سرفراز؟ جی۔ اچھا بھائی سرفراز، ایداں وا کہ جوڑی اکٹھی کوئی لے لوے تے اوہنوں رعایت کرنی پینی تینوں۔ نئیں۔ تے میں کہندا سی ایتھے ای کر دیندا۔ نئیں کرنی۔ اچھا چل فیر فون نمبر بول اپنا۔ 0341۔ 0341۔ 79۔ 79۔ 73۔ 73۔ 216۔ 216۔ کیہڑی جگہ؟ 582 کھوکھراں دی جگہ۔ چلو ٹھیک آ، مہربانی جی۔ کدی کدھر لا دے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال چال اے؟ اللہ دا کرم۔ ٹھیک او، راضی او؟ اللہ دا شکر۔ اوہ بکرا تے ٹھا پہلے، جیہڑا بیٹھا وا، اوہنوں وی ٹھا۔ اوہنوں وی ٹھا دے۔ ٹھہر جا، نہ ٹھا، وی ٹھاندا۔ اچھا، ایہہ کی جانور ہیگے مونہہ؟ کھیرے ہیگے۔ سارے کھیرے آ؟ ہاں جی۔ اچھا، دکھا یار ساریاں تے کیمرہ مار، کلا کلا کر کے ساریاں تے گھما دے کیمرہ۔ ایہناں دا کی ریٹ آ پٹھے دا؟ 55,000۔ 55,000؟ ہاں جی۔ چھڈنا کتھے آ؟ چھڈ دیاں 40، 42 تک۔ اکو گل کر نا، 40، 42 والی گل نہ کر، اکو گل کر، فائنل جتھے چھڈ دینی۔ فائنل 40 دی۔ لالو تے سن لیا نا، میں کہیا اکو جائز گل کر دے، کتھے چھڈ دینی۔ اینے آپاں دے جانا نا۔ میں کہیا تھوڑا ہور جائز کر دے یار۔ جائز ای اللہ دی۔ 40,000 روپیہ؟ ہاں جی۔ 40,000 زیادہ وا یار، جانور چھوٹے، تھوڑا جیہا مناسب کر لے کوئی۔ گھم جا یار ایدھروں دی آ کے، ایدھر وی بنا لا سارے۔ آ ایہناں دے بنا لا۔ ہاں جی۔ اچھا، حکم کرو۔ حکم کیتا بھائی۔ جائز اکو پکی آواز لا دے، تیرے وک جان، تیری ویڈیو بنوائی دا فائدہ ہو جاوے، کوئی تیرا نمبر لائیے آپاں، ہاں۔ اچھا۔ پکی آواز لا، کوئی رعایت کر کے۔ اگلے دے مونہہ پانی آوے۔ 38,000 نوں بکرا آپاں دے دینا نا بھیا۔ 38 دا کی حساب ہویا؟ کوئی سدھا حساب کر۔ نئیں، 38,000 دے۔ 30 کر یا 35 کر۔ نئیں، 38,000۔ چل، 38 چوں تھوڑا گھٹ کر کے سدھی آواز لا۔ نئیں، گھٹ کوئی نئیں بھائی اس توں، 38 دی۔ 38 توں گھٹ نئیں ہونے؟ نئیں، نئیں۔ چل، فون نمبر بول اپنا۔ 481264462۔ 0348 1264462۔ ہاں جی۔ کیہڑی جگہ توں؟ اسیں کوارٹر جڑانوالے توں۔ کوارٹر، سیم کوارٹر جڑانوالہ، ٹھیک ہو گیا۔ نام کی تیرا ویرے؟ اکرام۔ اکرام صاحب، مہربانی، شکریہ ویرے۔ میں پانی لئی آواں کیا؟ دوستو، تہانوں ساڈی ویڈیو پسند آندی آ، ساڈے چینل نوں سبسکرائب کریا کرو، ویڈیو نوں لائک شیئر ضرور کریا کرو تے کمنٹاں دے وچ اپنی محبتاں دا اظہار کریا کرو۔ کی حال چال اے ویرے؟ ایہہ بکرا کی اے مونہہ یار؟ ہیں؟ بکرا کی اے مونہہ؟ مونہہ کی ہیگا ایہہ؟ دوندا۔ دوندا؟ دکھا ہاں پٹ کے، پٹ کے دکھائیں ذرا، ایدھر، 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 ایدھر منڈے دکھائیں۔ کھیرا وا۔ ہاں، کھیرا وا۔ تہانوں وی نئیں پتا، تسیں ایتھے لیا مل میرا خیال؟ نئیں، نئیں، گھر دا اے۔ اچھا، گھر دا وا۔ اچھا، اچھا، ویکھیا کوئی نئیں ہیگا۔ پیسے کنے ویرے ایہدے؟ اسیں تاں 50,000۔ 50,000 روپیہ؟ تے چھڈنا کتھے؟ جائز کر دے اکو گل۔ تسی کنے؟ حاجی صاحب، آپاں نا تہاڈی ویڈیو لا دینی، تہاڈا نمبر لا دینا وا۔ جے تہاڈا ریٹ جائز ہوؤگا، تہانوں کوئی فون کر کے تہاڈے کول آ کے لے لؤگا، تہاڈا ایہہ فائدہ ہو جاؤگا، سمجھ گئے نا؟ یوٹیوب تے تہاڈی ویڈیو لا دینی اے۔ اکو پکا مل لا دے کہ میں اینے دا دے چھڈنا وا۔ اگلے دے منہ چ پانی آوے ویکھ کے کہ یار میں فون کر کے چل میں جا کے پھڑ لیاواں مال۔ ویکھ لو جی، ویکھ لو۔ میں کہندا توں آپ ای جائز کر دے، تیرا مال آ۔ ہن میں ایویں کہہ دیواں، ایداں چنگا نئیں لگدا۔ اللہ تینوں روٹی دیوے۔ توں جائز گل کر دے اکو ای وی کنے دا چھڈ دینا تے آپاں کم نبیڑیے۔ بول۔ 2000 گھٹ۔ ہیں؟ 2000 گھٹ۔ سودے بازی نہ کر، اکو پکی آواز لا دے کہ میں اینے دا چھڈنا وا، ایتھوں گھٹ نئیں کرنا ہیگا۔ فیر آپاں تیرا نمبر لا دئیے۔ 45 توں گھٹ نئیں۔ 45 توں گھٹ نئیں دینا۔ چلو، کوئی فون تے تے پیار ہو جاؤگا نا، فون کرے تے۔ بس ہی ہے۔ ہیں؟ ٹھیک ہے۔ فائنل؟ ہاں۔ فائنل 45,000 روپیہ دوستو، مونہوں کھیرا وا، مونا بکرا وا۔ تے فون نمبر بولو اپنا۔ 0309۔ 0309۔ 4936587۔ 49358 87۔ 87۔ کیہڑی جگہ توں ویرے؟ ایتھوں آ ستی رکھے۔ ایہہ ننکانے چ ای آ؟ ہاں، نئیں جی، ایدھر موڑ کنڈے۔ موڑ کنڈے والی سائیڈ تے؟ ہاں۔ چلو ٹھیک آ، مہربانی ویرے، شکریہ۔ دوستو، تہانوں ساڈی ویڈیو پسند آندی آ، ساڈے چینل نوں سبسکرائب کریا کرو، ویڈیو نوں لائک شیئر ضرور کریا کرو تے کمنٹاں دے وچ اپنی محبتاں دا اظہار کریا کرو۔